دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج میں موجود ہاں اپنے علاقے دے نئے دے درے دے اتے۔ دوستو اے سارا میرے بیک سائڈ تے اے سارا نئے دا درہ ہے اور دور دور تک اتھاں نئے اندی ہے ایکوں درہ سوری لونڈ آکھیا ویندے۔ ای نئے دا ناں جڑا ہے نا درہ سوری لونڈ ہے۔ ہندے اندر بہت وڈی نئے ہے، بہت وڈا درہ ہے نئے اندی ہے تے اساں تمام دوستوں کو میری ایک گزارش ہے کہ خوبصورت ترین واقعہ ہے، میں کہ چلو خوبصورت جگہ تے بہ کے این واقعہ کو بھریا ونجے تاکہ دوستوں تک این خوبصورت واقعہ کو خوبصورت جگہ تے بہ کے سنوایا ونجے۔ دوستو ایک تاجر ہے، بہت وڈا تاجر تجارت کریندا ہے، بہت وڈا تاجر ہے، اون دا کاروبار ہے، وہ کپڑے دا کاروبار کریندا ہے۔ اون ٹائم جداں لوگ ہن قافلے دی صورت دے اندر لوگ سفر کریندے ہن، اگر کہیں بغداد ونجنا ہووے ہا، ایران ونجنا ہووے ہا یا انہاں نے حج تے ونجنا ہووے ہا، دوستو او قافلے دی صورت دے اندر ویندے ہن۔ ٹھیک ہے دوستو، اچھا کہ میں تو کو نال دے نال او واقعہ بھی سناواں ویندا تے نال دے نال اے نئے دا درہ بھی تو کو دکھاواں۔ چلو میں کہ دوستوں کو دلچسپ واقعہ ہے، اسلامی واقعہ ہے، اندے کو لوگ سیکھن دا کچھ سبق مل سی۔ او کم کریندا ہے کپڑے دا، او تاجر ہے، کپڑے دا کاروبار کریندا ہے۔ کوئی قافلے والے آئن، انہاں نے آ کے اون دے دکان تو آن کے کپڑا گدھے۔ جداں دوستے نے ان دی دکان تو قافلے والے نے کپڑا گدھے، کپڑا گھنن دے بعد انہاں نے اپنا سفر روانہ ہا، سفر کرن دی خاطر او روانے تھی گئے، لیکن اصل مالک موجود کہ نہیں دکان دے اوتے جڑا نا اوندا کوئی منشی کوئی نوکر چاکر بیٹھا ہی تھیا۔ جڑا مالک واپس ہے انہوں کو پیسے دیتے، مالک جی اے فلانا جڑا کپڑا ہے نا یہ کپڑا میں فروخت کیتے میں قافلے والے آئین، لہٰذا اے رقم تھی ہے جڑی میں تہاڈے سپرد پیا کرنا۔ اون مالک نے، اون تاجر نے، اون کاروباری حضرات نے ہے کہ یار ان کپڑے دے اندر جڑا کپڑا تو آدا پی میں فروخت کیتے ویچے میں این کپڑے دے اندر تھوڑا جیاں عیب ہے، نقص ہے، کپڑے دے اندر جھریاں ہن، کیا تا او کو اے جھریاں دکھالیا ہن جداں تے او کو اے کپڑا فروخت کیتا ہے۔ اون کہ مالک جی میں کو اے گال بھول گئی ہے، میں جڑا نا او کو اے دساون بھول گیا ہاں میں او کو لہٰذا اے دشا کہن می کہ کپڑے دے اندر جھریاں ہن، میں اون دے کولوں رقم گھن کے دھمی کپڑا او کو دے دیتے می۔ دوستو اون ٹائم دے دیکھو تو صحیح کتنا اچھے لوگ ہن، اچھے تاجر ہن، اچھے کاروباری حضرات ہن۔ اج دے اگر سارے دکاندار حضرات ہوون تا بڑے خوش تھی ونجنا یار میرا او کپڑا چل گیا جڑا لوگ نہ گھندے ہن، جن تے لوگاں دا عیب ہا ڈٹھے وے تا او ہتھوں شاباش دیون ہا یار بہت اچھا کیتے تے نے اے ون کے کپڑا ویچ تے انعام چا دیون ہا منشی کو، لیکن اون ہے کہ یار میں گھوڑا میری خاطر چھکاؤ کرائے تے گھوڑا منگوایا گیا جڑا سب کولوں تیز ترین گھوڑا ہا۔ اون نے پوچھے اے قافلے والے کن تے ویندے پے ہن، اون ہے کہ ایویں شمال جانب ویندے پے ہن۔ او جناب گھوڑے کو بڑی تیزی دے نال دڑکائے سی، دھوڑ ہے لوگوں کو پوچھ دے یار ڈہو قافلے والے گزرین، لوگ ایویں دس دیندے ہن اتنا لوگ ہن، این شخص ہے این جے طریقے دے لوگ ہن جڑے ایویں قافلے دی صورت دے اندر ویندے پے ہن۔ دوستو او بندہ اون قافلے نے پہنچ گیا، نہ پوچھا فلانے بازار دے وچوں کہیں کپڑا گدھا، انہیں کہ ہاں این آدمی نے کپڑا گدھے، اون ہے کہ یار جداں تے کپڑا گدھا ہا اون ویلے تے کوئی کپڑے دا کہیں نقص بھی دشا ہا، اون ہے کہ یار میں کو تا نہ کپڑے دا نقص کہیں کہنا دشا ہا، ول اون ہے کہ یار این کپڑے دے اندر تھوڑا جیاں جڑا نا کپڑے دے اندر جھریاں ہن جہاں تک اون نہیں دشا میرا کپڑا وچ گیا، لہٰذا میری خاطر اے حرام رقم ہے، کیونکہ اگر میں تے کو دسا کے وچا ہاں تا ول ہے ٹھیک، اگر میں تے کو دسایا کہ نہیں تو ول میرے واسطے اے حرام رقم ہے، لہٰذا تو اپنی رقم واپس کن میرا کپڑا میں کو واپس کر دیتا ونجے۔ دوستو اون ہے کہ کیا جڑے درہم دینار میں دتے ہن اپنی جیب دے وچوں کیا تو اوہے درہم چاتی ودیں جڑے درہم دے نال میں کپڑا خریدا ہا، انوکھی جی گال ہے اون دے واسطے، اون کہ جی ہاں میں اوہے دینار چاتی ودا جڑے دینار دے نال تے کپڑا خریدے، اون کہ اچھا میں کو دے جڑے اون دے کولوں دینار اون شخص نے گدھن تاجر دے کولوں دکاندار دے کولوں فوراً اون کو زمین تے اچھل مارے، اون کو دینار بے کڈ کے درہم
درہم ہن دینار ہن انہیں کڈھ کے دے دیتن اے کسی یار اے گھن میں کپڑا بھی تیرا گھن گی دے تیرا عیب بھی میں تیمے کو دسا دیتے او ہن ظاہر تھی گئے لہٰذا میں اپنی دلی طور دے اتے کپڑا گھندا پیا اے اندے دینار ہیں جڑے میں تے کو دیندا پیا ہن اون پریشان تھیا کڑے حیرت ہے یار میں کو دینار دیتن این اے دینار زمین تے مار دیتن ول جیب دے وچوں بے دینار کڈھن سی اد یار اے کیا منظر ہے اون کہ میں پہلے تا سنی ودا ہمی جیسا کرو گے ویسا بھرو گے جی میں کہیں نال کرے سو اویں تھی سی تہارے نال میں اگر تیرے نال غلط کیتے بھی نا تے میرے نال چنگا کیتے چنگائی کیتی ہے تو واپس ایک کپڑے دے نقص جھری دی دساون دی خاطر تے اتنا دور دا سفر کیتے تو اتھاں پہنچی لیکن میرے دل دی نیت خراب ہے میں کپڑا جلدی گدھے می جڑے میں دینار دیتن ایک کھوٹے سکے ہانی اے اصل سکے نہ ہن لہٰذا میں انہیں سکے کو تلے ہن اچھلتا ہوں سچے می اے اصل درہم اصل سکہ میں تے کو دیندا پیا لہٰذا میں تیرے کولو اے کپڑا بھی گھندا پیا دوستو اندے کولو کیا سبق ملدے این واقعے دے کولو سکو بہوں ہی اچھا سبق ملدا پے دیکھو روزی تے ہے اللہ رب العالمین دے ہاتھ دے اندر او انسان دا کم نہیں روزی کماونا روزی گولنا او تے ہے میرے رب العالمین دی مرضی جیندا روزی اون جتھاں لکھے اون اتھائی او روزی مل ویسی اے پریشانی روزی دی انسان کو نہیں کرنی چاہیے لیکن اون شخص نے اپنے کاروبار دے اندر ایک روپیہ بھی حرام دا ملاون کاروبار دے اندر اون جائز نہیں سمجھا اون اپنے کاروبار کو پاک کرن دی خاطر ایک صرف کپڑے دی کو اصل ورائٹی نہیں دسی گئی او ون کے اون دے کپڑے دے پیسے واپس کر رہے لہٰذا اوکو اون دا انعام اللہ رب العالمین نے اون والے دے دیتے کہ وہ کھوٹے سکے ہن اللہ رب العالمین نے اوکو بھی نیک نیت بنا چھوڑے انہیں ول اچھے سکے دے دیتے ول اوکو بھی فائدہ تھی گئے کہ اون دے کاروبار دے اندر حلال پیسہ آگئے حلال جائز پیسہ آگئے ول اندے کو لوگوں کو سبق مل دے کہ دوستو ساکوں جو بھی تھی وجنے حلال کاروبار کماونا چاہیے رزق حلال اپنے بچے واسطے کماونا چاہیے کیونکہ جب انسان دنیا تو ویندے نا اے جیری دولت ہے اے سب کچھ انسان اتھائی سٹ ویسی کچھ چاہ کے نہ ویسی اے انسان کمیندا تو پہ کھوسن بچے قبر دے اندر حساب تے کو دیونا پوسی میرا دوست میرا ساتھی میرا برا جتھاں دیس پردیس وچ ودی حلال روزی دے بارے سوچ جڑا تو حلال روزی کمے سے رب تیرے روزی دے اندر برکت پا دے سی ول تیرے بچے کو بھی نیک بنا دے سی اج پریشانی سا کو بہت زیادہ ہے اساں دے سارے بچے سارے جڑے ہن آکھن نہیں منے دے نافرمان ہیں بیوی آکھن نہیں منے دی ساری نافرمان ہے یار تو صرف اے سوچ حلال تو کماون پے ون جڑا اپنے بچے کو حلال کھویسیں تیرے بچے اون والے حلال کھوسن اون والے تیرا پابند تھی سن نیک تھی سن تیرا آکھن منے سن تیری گھر والی تیرا آکھن منے سی دوستو اللہ رب العالمین دی ذات کو دعا ہے اللہ رب العالمین دیس پردیس رحمن والے سارے مسلمانوں کو اپنی حفظ و امان دے اندر رکھے دوستو میں بار بار تساں دوستوں کو ایک ریکویسٹ کرنا اگر تو حق میں جائے ویڈیو چنگیاں لگ جن اچھا لگ جن میں کوئی اپنی ذات واسطے نہیں کہ میں ادا کوئی ایک قطرہ ہے جڑا انسان قطرہ قطرے نال آدن سمندر بن دے چلو این معاشرے دے وچ جس یوٹیوب تے گندیاں چیزاں لوگ بھریں دے پر میں سمجھے کہ میں چلو کچھ نہیں کر سکدا کہ جہاں میرے کو سبق ہے چلو میں اپنے یوٹیوب تے دوستوں کو سبق سنواواں تاکہ اندے کو کوئی چنگا سبق مل سکے لوگوں کو اللہ رب العالمین اساں سارے کو راہ ہدایت نصیب فرما میرے یوٹیوب دے چینل کو سبسکرائب کر گن سو ویڈیو کو زیادہ شیئر کرے سو ٹھیک ہے مہربانی شکریہ دوستو